جگہ چلا جائے مولوی تم نے ملک میں یہ کیا ہوا ہے میں کہا جے مولوی نہ ہونا ملک دے تے تواڈے پیو راتوں رات نو امریکہ کے بیٹھ چھڑن اے صرف مولویاں کو ڈر دین خدا دی قسم ہے ڈر دین ورنہ انہاں دا وس نہیں چلدا اے سویرے ایٹم جناب جھوڑی چ رکھ کے دیان کہ ساڈا پیو امریکہ ناراض ہے اے تسی رکھ لو انہاں نو پتہ کہ ایٹم دے بھی آئے تے مولویاں کو ایک اور ایٹم ہے جس دا نام لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یہ شہادت گاہ الفرق میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا ہے جی مسلمان جرنیل توسن حضرت عمر بن مادی کرب 86 سال دی عمر جنگ یرموک کے جا پہنچے 86 سال دی عمر جنگ یرموک کے جا پہنچے صحابہ کہنے جناب تاریخ کہنے اتنا بڑا دیو ہیکل ایک رومی سردار آیا پہلوان آیا سپہ سالار آیا وہ باہر نکل کے انہیں مبادرت واسطے چیلنج کی تھا انہیں کیا ہے کوئی میرا مقابلہ کرنے والا کہ حضرت عمر بن مادی کرب 86 سال دی عمر چھاڑ مار کے جناب اندر میدان چاہ گئے اقبال کہنا قوت سلطان و امیر از لا الہ اور حیبت مرد فقیر از لا الہ حضرت عمر بن مادی کرب نے اس رومی سپہ سالار دے جناب گھوڑے دی جناب تم نہ اپنے ہاتھ لپیٹ کے لتا اڑا کے کیا فرمایا جنگ بات چوئے گی جڑے دا پتر ہے تینوں ہلا کے بکھا ہاں جی اینو جڑے دا پتر ہے ٹور کے بکھا اور جناب صحابہ کہندے نے اوندا گھوڑا بھی بڑا دیو ہیکل سی وہ گھوڑے دا دم نہ پڑ سکیا حضرت عمر بن مادی کرب نے اس کو وڈ کے اوتے رکھ دیتا اور حضرت عمر بن مادی کرب ہون کہ جنہاں دے تلوار دا بڑا شورا سی حضرت فاروق اعظم نے انہاں نو خط لکھیا فرمایا عمر بن مادی کرب تیری تلوار بڑا کاٹ کر دی اس کو میرے کو بھیج حضرت عمر نے حضرت عمر بن مادی کرب دی تلوار مدینہ پاک وچ منگا لئی جدوں سامنے آئی نا تے حضرت عمر نے ایک مجاہد دے کے بھیجا فرمایا جاؤ ذرا چیک کر کے آؤ وہ گئے کسی جناب جنگ شریک ہوئے واپس آئے حضرت عمر نے پوچھا دسو تلوار کیسی انہوں نے کہا جناب تلوار بس گزارا لے گئے ٹھیک کر دی لیکن جتنا شورا سی جتنا چرچا سی جتنے جناب چرچے سے اتنے کاٹ نہیں کر دی حضرت فاروق اعظم نے خط لکھا حضرت عمر بن مادی کرب نو فرمایا عمر بن مادی کرب تیری تلوار دا جتنا چرچے سنے سن اتنی کاٹ نہیں کر دی حضرت عمر بن مادی کرب نے حضرت فاروق اعظم نو کی لکھا فرمایا عمر بن اے امیر المومنین عمر بن مادی کرب نے تلوار بھیجی نالو ہاتھ نہیں نہ بھیجا جڑا ہاتھ تلوار کٹ کرتا سی ہے جی تے اے جناب غزنوی بنا کے بیٹھے ہوئے ہیں غوری بنا کے بیٹھے ہوئے ہیں عبدالی بنا کے بیٹھے ہوئے ہیں خالد ٹینک بنا کے بیٹھے ہوئے ہیں میں کہا خالد ٹینک چلانے واسطے غیرت بھی تے خالد بن ولید آلی چاہیے ہے جی حضرت خالد بن ولید کے سامنے تے ایک بندے نے کیا انہیں کہا تواڈے صاحب دا کی حال ہے حضرت خالد بن ولید نے دوڑ دی لا دیتی فرمایا وہ ساڈے صاحب نہیں ہیں ساڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم اور حضرت خالد بن ولید کو تو اس رومی سپہ سالار نے پوچھا انہیں کہا خالد مینوں ایک گل کر جنہاں دا تسی نام لیا جنہاں دا تسی کلمہ پڑھا انہاں دی شاناں کی بن ہے جی انہاں دی شاناں کی بن جنہاں دا کلمہ پڑھیا نہ دن دیکھ دیو نہ رات دیکھ دیو نہ صبح دیکھ دیو نہ شام دیکھ دیو نہ جنگل دیکھ دیو نہ پہاڑ دیکھ دیو جناب جدر آندہ طوفان مچا کے رکھ دیں دیو صفا الٹ کر کے رکھ دیں دیو ایک کون جنہاں دا کلمہ پڑھیا انہاں دی شان بھی ہے کہ حضرت خالد بن ولید نے کیا ہے تینوں جناب میرے سپہ سالار جواب دیں گے تو انہوں نے کہا نہیں خالد جواب تیرے کو چاہیے کہ حضرت خالد بن ولید نے دو لفظی جواب دیتا آپ نے فرمایا المرسل والا قدر المنصر اس کا ترجمہ حضرت پیر مہر علی شاہ صاحب نے فرمایا الطیف سرا من طلاته والشذب بدا من قفرته فسکرت هنا من نظرته نینا دی فوجاں جج چڑیاں دوبرو کوس مثال دسن جدو نوکے میاں دے تیر چھٹن لبا سرخا کھا کے لال یمن چٹے دند موتی دیا ہن لڑیاں اس صورت نو میں جان آکھاں جانان کے جانے جہان آکھاں سچ آکھاں تے میں رب دی شان آکھاں المرسل والا قدر المرسل
सच आखा थे, आपने फरमाया वो तो भेजने वाले की शान बनकर आए। ऐसा तर्जमा हजरत पीर मेरे इरशाद आपने फरमाया, सच आखा थे मैं रब दी शान आखा, जे शान तो शाना सब बनिया, दोबरू कोस मिसाल दिसन, जदों नोके मियां दे तीर छुटन, लबा सुरखा खा के लाल जमन, चिटे दन मोती दिया है लड़ियां। हैं जी, इस सूरत नू मैं जान आखा, जानन के जाने जहान आखा। ये हजरत खालिद बिन वलीद और जनाब गजनवी चलाने वास्ते गैरत भी था, महमूद गजनवी की चाहिए ना। है जी, महमूद गजनवी तो है कि 16 हमले नाकाम होन तो 17वीं बार फिर सोमनाथ आके उलट के रख देंदा, सोमनाथ का बुत तोड़ के रख देंदा। और शहाबुद्दीन गौरी तो है जेड़े मरहटियां दे जनाब छक्के छुड़ा के रख देंदा। अगर तुसां जनाब बनायन ते ना वास्ते गैरत भी अपने अंदर पैदा करो। और कदों गैरत जागनी यार, नामूस रिसालत होते हो जाए, जोग्राफियाई सरहदों के हम मुहाफिज हैं। मैं कहा जोग्राफियाई सरहद के मुहाफिज हो, मोटरबेमा भी गिरवी रखी जाते हो जनाब, सड़कों भी गिरवी रखी जाते हो, डैम भी गिरवी रखे जाते हो, फिजाई हुदूद भी तुसा गिरवी रख देती, जहाज भी गिरवी रख देते, सारा कुछ गिरवी रख देता। आखिर तुसी चाहते की हो? फिर इकबाल खुद ही कहंदा परेशान ना हो, कहंदा ना उम्मीद ना हो इनसे, ऐ रहबर फरजाना कमकोश तो है लेकिन बेजौक नहीं राई। और फिर कहंदा जहान नो हो रहा है पैदा, वो आलम पीर मर रहा है, जहान नो हो रहा है पैदा, वो आलम पीर मर रहा है, जिसे फिरंगी मकामिरों ने बना दिया है कुम्मार खाना। इसका तर्जमा पीर सैयद ज़हीरुल हसन शाह साहब फिर किसी दिन स्टेज से करेंगे।